کشمیری عوام اج بھارت دے یوم آزادی نوں یوم سیاہ دے طور اتے منان گے۔ غیر قانونی تسلط دے خلاف احتجاج ریکارڈ کرایا جائے گا۔ کشمیر میڈیا سروس دے مطابق کل جماعتی حریت کانفرنس دی کال اتے دنیا بھرپور انداز مظاہرے وی ہون گے۔ احتجاج روکن لئی مودی سرکار دے اوچھے ہتھکنڈے، سرینگر سمیت پوری وادی نوں چھاؤنی وچ بدل دتا۔ آزاد کشمیر باغ دے دو حلقیاں دے 23 پولنگ سٹیشناں اتے ری پولنگ جاری۔ ایل اے 15 دے نو تے ایل اے 16 دے 14 پولنگ سٹیشن شامل۔ ووٹ پان دا عمل شام 5 وجے تک جاری رہے گا۔ بڑی چھیتی وچ آبنائے ہرمز نوں امریکہ دا علاقہ قرار دین دا اعلان کراں گا۔ امریکی صدر ٹرمپ دا نیویارک وچ تقریر نال خطاب، آکھیا، مہنگا فیول برداشت کر لواں گے، پر ایران نوں ایٹمی ہتھیار حاصل نہیں کرن دواں گے۔ ایران دی بحری ناکہ بندی انتہائی سخت تے ناقابل عبور ہے۔ امریکہ ایران نوں اقتصادی طور اتے سخت نقصان پہنچائے گا۔ ایران اتے حملے دے فیصلے اتے کدی معذرت نہیں کراں گے۔ جدوں سانوں لوڑ پئی تے نیٹو نے ساڈا ساتھ نہیں دتا۔ ایران جنگ وچ تیل تے گیس دیاں قیمتاں گھٹ رکھنا پہلی ترجیح۔ امریکی نائب صدر جے ڈی وینس نے آکھیا، ایران نوں جوہری ہتھیاراں توں روکنا ترجیح ہے۔ ایران دی صورتحال فطری طور اتے غیر قانونی ہے۔ ایرانی بعض اوقات کیتے گئے وعدیاں دی پاسداری نہیں کردے۔ ایران نے آبنائے ہرمز سٹریٹجک ایکشن پلان دی منظوری دے دتی۔ ایرانی حکام دے مطابق امریکہ تے اسرائیل دے جہاز ہرمز توں نہیں لنگھ سکن گے۔ ایرانی نائب وزیر خارجہ کاظم غریب آبادی نے آکھیا، آبنائے ہرمز کھولنا یا بند کرنا ایران دے اختیار وچ رہے گا۔ وزیر خارجہ عباس عراقچی کہندے نیں، امریکہ دے نال مذاکرات دوبارہ شروع کرن دا فیصلہ اجے نہیں ہویا۔ قطر تے پاکستان ایران دے نال پیغامات دا تبادلہ کر رہے ہن۔ ایہدا مطلب باقاعدہ مذاکرات نہیں۔ پاکستان سول ایوارڈز لئی مختلف شعبیاں نال تعلق رکھن والیاں 355 شخصیات نامزد۔ نائب وزیر اعظم اسحاق ڈار تے وزیر داخلہ محسن نقوی لئی نشان امتیاز دی سفارش۔ وزیر خزانہ محمد اورنگزیب، وفاقی وزیر اقتصادی امور احد چیمہ، وزیر مملکت خزانہ بلال اظہر کیانی لئی وی نشان امتیاز دی سفارش۔ اٹارنی جنرل منصور عثمان اعوان لئی ہلال امتیاز دی سفارش۔ گروپ کیپٹن عاصم افتخار طارق شہید لئی وی بعد از شہادت ستارہ شجاعت دی سفارش۔ سعودی شہزادہ سعود بن نائف لئی ہلال امتیاز پاکستان دا اعزاز۔ ترک وزیر خارجہ ہاکان فیدان، ترک وزیر دفاع سرگئی گلاروی، ستارہ پاکستان اداکارہ نشو بیگم تے کامیڈین افتخار ٹھاکر نوں ستارہ امتیاز دتا جائے گا۔ گلوکارہ شیراز پھل نوں تمغہ امتیاز نال نوازا جائے گا۔ اداکار محمود اسلم، اداکارہ ماریہ واسع تے ثانیہ سعید نوں وی سول ایوارڈز نال نوازا جائے گا۔ ملک بھر وچ پاکستان دا 79واں جشن آزادی ملی جوش و جذبے نال منایا گیا۔ شہر شہر، قریہ قریہ رنگا رنگ تقریبات، ملی نغمیاں دی گونج۔ دن دا آغاز توپاں دی سلامی نال ہویا۔ فضا جواناں دے نعرہ تکبیر تے توپاں دی گھن گرج نال گونج اٹھی۔ کور کمانڈر کراچی دی مزار قائد تے حاضری، پھلاں دی چادر چڑھائی تے فاتحہ خوانی کیتی۔ گورنر تے وزیر اعلیٰ سندھ دی وی مزار قائد تے حاضری۔ اسلام آباد ڈی چوک وچ یوم آزادی دی رنگا رنگ تقریب، وزیر داخلہ محسن نقوی تے اسپیکر ایاز صادق دی شرکت۔ قومی پرچم لہرایا، اللہ اکبر دے نعرے وی لائے۔ پولیس دے چاق و چوبند دستیاں دا شاندار مارچ پاسٹ، وفاقی پولیس دی 90 بکتر بند گڈیاں، ٹریفک پولیس دی ای وی گڈیاں وی شامل۔ پریڈ وچ بچیاں لئی کارٹون کریکٹرز دے پتلے وی موجود سن۔ بچیاں لئی پپٹ شو، فلوٹس تے دوجیاں رنگا رنگ تفریحی سرگرمیاں دا انعقاد۔ اونٹاں دے بینڈ نے منفرد انداز وچ صلاحیتاں دا مظاہرہ کیتا۔ معروف گلوکاراں دی خوبصورت پرفارمنسز، شاندار آتش بازی نال شہری خوب محسوس ہوئے۔ پاکستان زندہ باد، نعرہ تکبیر۔ لاہور وچ واہگہ تے گنڈا سنگھ بارڈر اتے یوم آزادی دی پروقار تقریبات۔ عوام دی وڈی تعداد وچ شرکت، شرکا جذبہ حب الوطنی توں سرشار۔ پنجاب رینجرز دے جواناں دی شاندار پریڈ، دشمن اتے ہیبت طاری۔ کراچی وچ میر رضا دے انصاف لئی شارع فیصل اتے دھرنا، قاتلاں دی گرفتاری دا مطالبہ۔ مظاہرین نے شارع فیصل دا اک ٹریک بلاک کر دتا، ٹریفک دا شدید دباؤ۔ میر رضا دے والد دا نویں تحقیقاتی کمیٹی اتے اعتماد دا اظہار۔ D I G asset, S H O Feroz آباد تے ہور نوں ہٹان دا مطالبہ۔ میر رضا دی بہن نے آکھیا تفتیش درست سمت وچ جاری ہے۔ ایم کیو ایم رہنما فاروق ستار وی احتجاجی مظاہرے وچ شریک ہوئے۔